یا مینوں ملن نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں۔ کراچی جائے گا کرایہ لگا کے جائے گا، لاہور والے نو ملن جائے گا کرایہ لگا کے جائے گا، اجمیر والے نو ملن واسطے جائے گا کرایہ لگا کے جائے گا، بغداد والے دے دیدار کرن جائے گا، سب کچھ لٹا کے خالی ہاتھ واپس آئے جائے گا۔ رب دیاں رحمتاں کیسیاں نے، خالی جھولیاں لے کے اللہ دے در تے آ جا، اللہ خالی جھولیاں بھر کے تینوں واپس لٹائے گا۔ بلکہ نبی پاک نے فرمایا ان اللہ حی کریم، اللہ دی ذات ایسی سخی ہے، اللہ تعالیٰ دی ذات ایسی محبتاں کرنے والی ہے، جدو اللہ دا بندہ اپنے خالی ہتھاں نو اللہ دے سامنے پھیلا لیندا ہے، اللہ انہاں ہتھاں نو خالی لٹاندیاں ہویا اللہ شرماندے نے، اللہ نو شرما آندیاں نے کہ میں اپنے بندے نو خالی ہاتھ لٹا دیاں، اللہ نو شرما آندیاں نے میں اپنے بندے نو محروم کر دیاں۔ اس واسطے میرے ویرا مینوں ملن نو لگدا کرایا نہیں، او میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، کہوں لا الہ الا اللہ۔ بڑے پیارے کلمات بڑے پیارے جملے نے، دل لگا کے سنیا جے ایمان تازہ ہو جائے گا۔ آئیے کائنات دے لوگوں، قدرت آوازاں دے رہی ہے کہ خالی ہاتھ آویں جولی بار دیواں، تینوں مال اولاد تے زر دیواں۔ کئی ایسے نے 10 سال گزر گئے نے، لیکن اللہ نے اولاداں نہیں عطا فرمائیاں۔ 10 سالاں تو بعد بھی بیٹے دین والا کون ہے؟ اللہ رب العالمین نے بیماریاں اندر کئی سال گزر گئے نے، انسان بیڈ مریض بن چکیا ہے، کئی سالاں تو بعد بھی شفاواں دین والا کون ہے؟ اللہ رب العالمین دی ذات ہے۔ اللہ فرماندے نے اے میرے بندے خالی ہاتھ آویں جھولی بھر دیواں، تینوں مال اولاد تے زر دیواں، تیری کر ہر مشکل میں حل دیواں، کہو لا الہ الا اللہ۔ اس واسطے کائنات دے لوگو اللہ بڑیاں شفقتاں کرنے والے نے، اللہ بندیاں نال بڑا پیار کرنے والے نے، اللہ اپنے بندیاں نال بڑی محبت کرنے والے نے۔ اللہ دے فیصلے تیاں راضی ہو جایا کر، اللہ دے احکامات نو تسلیم کر لیا کر۔ اللہ جو کر دے نے اپنے بندیاں دے حق اندر بہتری کر دے نے۔ میں تے محدثین نو پڑھیا ہے، میں تے اپنے بڑے اسلاف نو پڑھیا ہے، اگر انہاں کو سوال کیتا گیا، اگر تہاڈا حساب و کتاب لیا جائے اور تانوں اختیار دے دیتا جائے کہ حساب و کتاب تہاڈا والدین لین یا اللہ تعالیٰ دی ذات لے، تے محدثین فرمایا کردے سی اسی پسند کرنے ساڈے والدین دی بنسبت ساڈا حساب و کتاب لین والی ذات اللہ تعالیٰ دی ہوئے، اس واسطے کہ ساری کائنات دیا ماواں بھی مل کے، سارے کائنات دے والدین دیا شفقتاں بھی مل کے اللہ دی محبت اور شفقت دا مقابلہ نہیں کر سکتی۔ جڑی شفقت اور محبت اللہ اپنے بندے نال کرنے والے نے، اے میرے رب دیا شفقتاں نے کہ 100 بندیاں دا قاتل صرف توبہ دے ارادے نال اللہ ول
جا رہا ہے، اللہ رب العالمین وال جا رہا ہے، اللہ دے در تے جا رہا ہے، 100 بندیاں نو قتل کر چکیا ہے، افسوس پیدا ہویا، شرمندگی پیدا ہوئی ہے، اپنی زندگی تے بڑا ہی افسردہ ہویا ہے، اللہ وال توبہ دی نیت نال جا رہا ہے، جاندیا جاندیا رستے اندر فوت ہو چکیا ہے، اللہ وال آن والا بندہ، 100 قتل کرنے والا بندہ، ساری زندگی گناہ اندر گزارن والا بندہ اللہ وال آ رہا ہے، رستے اندر فوت ہو چکیا ہے، آسماناں دے فرشتے بھی آ گئے نے، عذاب والے فرشتے بھی آ گئے نے، جنت والے بھی فرشتے آ گئے نے، جس بستی ول جا رہے ہیں مسافت بڑی زیادہ ہے، جتھوں چلے ہے مسافت بڑی تھوڑی ہے، حق تے اے بندا ہے کہ جہنم والے انہوں لے کے جہنم اندر چلے جان، لیکن رب دی رحمت جوش اندر آئی، اللہ دی رحمت اپنے جذبات اندر آئی، اللہ نے زمین نو مخاطب کر کے فرمایا، اللہ نے زمین نو حکم دیتا، اللہ دیاں مرضیاں تے اللہ دے اختیار ویکھیا جے، پانی دی فطرت اندر ڈبو دینا ہے، لیکن اللہ نے پانی نو مخاطب کر کے فرمایا تیری فطرت اندر ڈبونا ہے، لیکن آج تیری فطرت نہیں، میں رب العالمین دی قدرت چلے گی۔ حضرت موسیٰ علیہ السلام واسطے رستے بن گئے نے، آگ دی فطرت اندر جلا دینا ہے، لیکن اللہ نے فرمایا یا نار کونی بردن و سلاما، آگ تیری فطرت اندر جلا دینا ہے، لیکن تو آج جلانا نہیں، تیری فطرت نہیں، آج میری قدرت چلے گی۔ حضرت ابراہیم علیہ السلام واسطے آگ گلزار بن گئی ہے، چھری دی فطرت اندر کٹ دینا ہے، لیکن فرمایا اے چھری تیری فطرت نہیں، آج میں رب العالمین دی قدرت چلے گی۔ اللہ رب العالمین نے چھری دے تھلے حضرت اسماعیل علیہ السلام نو بچایا ہے۔ آئیے کائنات دے لوگوں دسن دا مقصد ایویں کہ اللہ رب العالمین دیاں مرضیاں نے، اے اللہ رب العالمین دی قدرتاں نے، اے اللہ رب العالمین دے فیصلے نے، اللہ دی قدرتاں چلیا کر دیا نے، اللہ دیاں مرضیاں چلیا کر دیا نے، اللہ دی منشا چلیا کر دیے۔ آئیے کائنات دے لوگوں اللہ دے فیصلے تے راضی ہونا ہے۔ ایک گناہگار آدمی جا رہا ہے، اللہ نے زمین نو مخاطب کر کے فرمایا اے زمین سکڑ جا، اے زمین سکڑ گئی ہے، فاصلہ کم ہو چکیا ہے۔ اللہ تعالیٰ نے ساری زندگی دے گناہاں نو معاف بھی کر دیتا تے اینو اپنی جنت دا مہمان بھی بنا دیتا ہے۔ اے رب تعالیٰ دیا رحمتاں نے، اللہ اپنے بندے تے بڑے مہربان نے، اللہ تعالیٰ بڑیاں شفقتاں کرنے والے نے، اللہ بڑا پیار کرنے والے نے، اس واسطے لوگوں اللہ دے فیصلیاں تے راضی ہو جاؤ، اللہ جڑے حال اندر رکھے اللہ تعالیٰ دیا تعریفاں کرنے والے بن جاؤ، اللہ خوشیاں عطا کرے تے شکر کرنے والے بن جاؤ، اللہ کوئی بطور ازمائش دے مسائب اندر مبتلا کرے، گلا نہیں کرنا، شکوا نہیں کرنا، وویلا نہیں کرنا، اللہ دی قدرت اعتراض نہیں کرنا، بلکہ صبر کر کے اللہ دے فیصلیاں تے راضی ہو جانا ہے۔ آپ دیکھیں نا نبیاں دی زندگی ول غور کر لے، انبیاء دی زندگی سب تو زیادہ پاک ہویا کر دیے، اللہ دے برگزیدہ ہویا کر دینے، اللہ دے پیارے ہویا کر دینے۔ حضرت یوسف علیہ السلام، کون یوسف؟ کنعان اندر پیدا ہونے والے حضرت یوسف، بچپن اندر بھائیاں دے حسد دا نشانہ بننے والے حضرت یوسف، کنویں اندر گرائے جان والے حضرت یوسف، کنویں اندروں نکال کے منڈی اندر فروخت کیتے جان والے حضرت یوسف، اور اسی طرح بے حیا عورتاں دی تہمت دا نشانہ بننے
کرنے والے حضرت یوسف، جیل دی سلاخاں پیچھے بند ہونے والے حضرت یوسف، عزیز مصر دے سامنے ازمائش اندر مبتلا ہونے والے حضرت یوسف، ساری زندگی ازمائشاں اندر گزریے، ساری زندگی تکلیفاں اندر گزریے، ساری زندگی پریشانیاں اندر گزریے، ہر آن والا دن بڑی قربانی واسطے دعوت پیش کر رہا ہے، لیکن حضرت یوسف علیہ السلام نے کدے بھی اپنی زبان تے اللہ دا شکوہ نہیں کیتا، اللہ تے اعتراض نہیں کیتا، کدے بھی اللہ دا گلہ نہیں کیتا۔ اللہ میں تے تیرا نبی ہاں، میں تے تیرا رسول ہاں، اللہ نبوتاں بھی عطا فرمائیاں، اللہ خواباں دیاں تعبیراں بھی عطا فرمائیاں، اللہ مینوں علم بھی عطا فرمایا، اللہ مینوں نبیاں دا وارث بھی بنایا، اللہ مینوں اپنا پیغام رسا بھی بنایا، تے اللہ میرے تے انیاں تکلیفاں کیوں لے کے آیا ہے، اللہ میرے تے انیاں پریشانیاں کیوں لے کے آیا ہے، اللہ میرے تے اتنی آزمائشاں کیوں لے کے آیا ہے۔ ساری زندگی یوسف علیہ السلام دی آزمائشاں اندر تکلیفاں اندر اللہ رب العالمین دی طرفوں امتحاناں اندر گزریے، لیکن حضرت یوسف علیہ السلام نے کدے بھی اللہ تعالیٰ دا گلہ نہیں فرمایا۔ اگر گلہ فرماندے تے یوسف نو یوسف کون کہندا، اگر گلہ فرماندے تے قیامت تلک ممبراں تے محراباں تے جلسے تے کانفرنساں اندر یوسف دا نام کون لیندا۔ آئیے کائنات دے لوگوں ثابت ہویا جڑا اللہ دے فیصلیاں تے راضی ہو جاندا ہے، جڑا اللہ دے سامنے سرے تسلیم خم کر دیندا ہے، اللہ تعالیٰ انہوں اس طرح عزتاں عطا فرماندے نے جس طرح اللہ نے حضرت یوسف علیہ السلام نو عطا فرمایا۔ ایک اور نبی حضرت ابراہیم علیہ السلام نے، ایک کتنے پیارے نبی نے، کتنی عظمتاں والے پیغمبر نے، آئیے کائنات دے لوگوں فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا، ابراہیم نو اللہ نے اپنا دوست بنایا ہے، ابراہیم نو اللہ نے ساری کائنات دا امام بنایا ہے، ابراہیم علیہ السلام دی زندگی نو اللہ ساری کائنات واسطے بہترین نمونہ بنایا ہے، ساری کائنات نو فرمایا تسی اگر اپنانی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت اپنانی ہے، لیکن نبی پاک نو فرمایا اگر تسی اپنانی ہے تے ابراہیم دی سیرت اپنانی ہے۔ ایسے حضرت ابراہیم علیہ السلام اپنا گھر بھی اللہ واسطے قربان، اپنا وطن بھی اللہ واسطے قربان، مائی باپ بھی اللہ دے دین واسطے قربان، ہجرت کر کے اپنا علاقہ بھی اللہ واسطے قربان، رستے اندر ظالم بادشاہ دے نال ٹکرا ہویا، اس ظالم بادشاہ دے نال ٹکرائے اللہ رب العالمین واسطے، لمبے عرصے تک اللہ دی نعمتاں تو بھی محروم رہے، بڑھاپے دی عمر اندر اللہ نے بیٹا عطا فرمایا، اللہ تعالیٰ نے حکم فرمایا انہوں میرے رستے اندر قربان کر دیو۔ آئیے کائنات دے لوگوں کافی عرصہ حضرت ابراہیم علیہ السلام پریشانیاں اندر گزارن والے، اسی طرح حضرت یعقوب علیہ السلام سال ہا سال گزر چکے نے، یوسف دی جدائی اندر نبینے ہو چکے نے، پھر بنیامین دی جدائی اندر غمگین چون چکے نے، اسی طرح حضرت ایوب علیہ السلام زندگی دا کافی عرصہ بیماری اندر گزر چکیا ہے، اے مرض اندر گزر چکیا ہے، الغرض جڑے نبی نو اٹھایا جائے، جڑے نبی دی زندگی دا مطالعہ کیتا جائے، جڑے نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی نو پڑھیا جائے، مصیبتاں دے نال ازمائشاں دے نال انہاں نبیاں دی زندگی تانوں بھری نظر
نظر آئے گی، لیکن مجال کہ کسے نبی نے بھی زبان تے اللہ دا گلا کیتا ہوئے، اللہ دا شکوا کیتا ہوئے، صرف ایک جملہ سنن نو ملے گا، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے فیصلیاں تے راضی، اللہ میں تیرے حکماں تے راضی، اللہ میں تیری تقدیر تے راضی۔ اے نبی اللہ دے فیصلیاں تے راضی ہون والے، اللہ رب العالمین دے احکامات دے سامنے سرے تسلیم خم کرنے والے، اس واسطے لوگوں آج سبق اے مل آئے، اللہ دے فیصلیاں تے راضی رہنا ہے۔ اگر کوئی اپنا فوت ہو جائے پھر بھی اللہ دے فیصلیاں تے راضی، اگر کوئی بیگانہ فوت ہو جائے پھر بھی اللہ دے فیصلیاں تے راضی، اگر اللہ نے صحت عطا فرمائی ہے پھر بھی اللہ دے فیصلیاں تے راضی، اللہ نے بیماری عطا فرمائیے پھر بھی اللہ رب العالمین دے فیصلیاں تے راضی۔ الغرض اللہ رب العالمین دے گن گانے نے، اللہ رب العالمین دے فیصلیاں تے راضی ہونا ہے۔ ساری کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی پڑھیا جے، آپ دی زندگی دا ایک خاکہ پیش کرنا چاہنا، آپ دی زندگی دا ایک نقشہ تواڈے سامنے بیان کرنا چاہنا۔ نبی صلی اللہ علیہ وسلم ساری کائنات دے امام نے، نبیاں دے سردار نے، بچپن دی حالت اندر یتیم ہو چکے نے، سن دے جایا جے، دل تھام کے نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت سنیا جے۔ بچپن دی حالت اندر نبی صلی اللہ علیہ وسلم یتیم ہو چکے نے، 6 سال عمر ہوئی ہے، ماں دی جدائی نبی صلی اللہ علیہ وسلم نو ویکھنی پئی ہے۔ تھوڑا جا بڑے ہوئے نے، دادا عبد المطلب بھی کائنات نو چھڈ کے چلے گئے نے، اس تو چھوڑے جے بڑے ہوئے نے، سہارا بنن والے، دشمناں دے سامنے آپ دا دفاع کرن والے چچا ابو طالب بھی کائنات نو چھوڑ کے چلے گئے نے۔ شادی شدہ ایک بیوہ خاتون ماں خدیجہ رضی اللہ تعالی عنہا ملیے، انہاں چو پیدا ہون والے 3 بیٹے بھی، 3 اولاد حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی کائنات نو چھوڑ کے چلی گئی ہے۔ بیٹا ابراہیم بھی چلا گیا ہے، بیٹیاں بھی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں کائنات نو چھوڑ کے چلیاں گئیاں نے، مکے اندر زندگی گزار رہنے، مکے والے روحانی تکلیفاں بھی دے رہنے، جسمانی تکلیفاں بھی دے رہنے۔ ہجرت کر کے مکہ چھڑ کے اللہ دے پیغمبر مدینے آئے نے، مدینے اندر منافقین تکلیفاں دے رہنے، یہود و نصارہ بھی آپ نو تکلیفاں دے رہنے، کئی صحابہ شہید ہو چکے نے، چچا حمزہ رضی اللہ تعالی عنہ دی لاش دے کئی ٹکڑے بن چکے نے۔ نبی صلی اللہ علیہ وسلم دی ساری زندگی پیدائش تو لے کے آخر تک امتحان اندر، ازمائش اندر، تکلیف اندر، دکھ اندر، غم اندر بسر ہو رہی ہے، لیکن نبی صلی اللہ علیہ وسلم نے زندگی دے کسے موڑ تے اللہ نو اے نہیں فرمایا اللہ مینوں ساری کائنات دا امام بھی بنایا ہے، اللہ مینوں ساری کائنات تو بڑھ کے اپنا محبوب بھی بنایا ہے، تے پھر بھی میرے تے ازمائشاں کیوں آئیاں نے، میرے تے دکھ کیوں آئے نے، میرے تے غمیاں کیوں آئیاں نے، میرے تے مصیبتاں کیوں آئیاں نے۔ کدے بھی اللہ دے پیغمبر دی زبان دے وچوں اے جملے سنن نو نہیں ملن گے، بلکہ ابراہیم کائنات تو چلے گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے بیٹے دی لاش نو ہتھا تے اٹھایا ہے اور زبان تو اعلان کر رہے نے انا بفراقک لمحزونون، اے ابراہیم تیرے چلے جان دا غم تے بڑا ہے، لیکن ولا نقول الا ما یرضا ربنا، محمد دی زبان تو وہی کلمہ نکلے گا جس تے اللہ رب العالمین راضی ہو جائے۔
اس واسطے لوگو اللہ دے فیصلیاں تے راضی ہو جاؤ. اللہ جو کردے نے اپنے ہاں بندے دے حق اندر بہتر کردے نے. اللہ جو کردے نے ساڈے حق اندر بہترین کردے نے. اللہ تو بڑھ کے ساڈا خیر خواہ نہیں ہو سکدا. اللہ تو بڑھ کے ساڈے نال محبت کرن والا نہیں ہو سکدا. اللہ تو بڑھ کے ساڈے نال کوئی پیار کرن والا نہیں ہو سکدا. اس واسطے میں تے کہنا چاہنا اللہ کون کرے انکار تیری شاناں دا. کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شاناں دا. کون کرے انکار اللہ تو ہے مالک کلا. اللہ تو ہے مالک کلا کل جہانا دا. کون کرے انکار اللہ تیری نعمتاں دا کوئی نشمار نہیں. بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں. اللہ تیری نعمتاں دا کوئی نشمار نہیں. بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں. تیری رحمت دے در کھلے کئی یاد کرن کئی پلے فرق ایماناں دا. کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شاناں دا. کون کرے انکار اللہ تو مخلوق وکھری بنائیے. کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے. اللہ تو مخلوق وکھری بنائیے. کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے. کئی ساری عمر ننیتی کئی ساری عمر ننیتی. کئی لب دے فرن مسیتی شوق ازانہ دا. کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شاناں دا. کون کرے انکار جیڑا کوئی اللہ تیرے دارے اتے آندا ہے. بھر بھر جھولیاں گھراں نوں جاندا ہے. جیڑا کوئی اللہ تیرے در اتے آندا ہے. بھر بھر جھولیاں گھراں نوں جاندا ہے. تو ڈاڈھا اے لجپال تو ڈاڈھا اے لجپال نالے رکھنا ہے آپ خیال اپنے مہماناں دا. کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شاناں دا. کون کرے انکار تیری شاناں دا. کون کرے انکار نبیاں دے امام پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میں فقیر دی گل دل و دماغ دی تختی اندر نوٹ کر کے لے جانا. اللہ بڑیاں عظمتاں عطا کرے گا. اللہ بڑیاں بلندیاں عطا کرے گا. بڑا اللہ تعالی سکون عطا فرمائے گا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے میرے محبوب پیغمبر نے مینوں فرمایا کون ایسا انسان ہے جڑے میں کلمات بیان کرنے والا خود بھی انہوں یاد کرے خود بھی عمل کرے خود بھی انہوں سکھے دل اندر محفوظ کر کے لوگوں بھی سکھانے والا بن جائے. حضرت ابو ہریرہ فرماندے نے انا یا رسول اللہ اللہ دے پیغمبر دسو تے صحیح بیان تے کرو صحیح میں انہاں کلمیاں نو یاد کرنے والا
میں انہاں لفظاں نو دل اندر بٹھان والا، میں انہاں نو اگے لوگاں نو سکھان والا۔ حضرت امام ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے انی بات بیان فرمائیے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 5 باتاں دی طرف اشارہ فرمایا، انہاں وچوں صرف ایک گل بیان کرنی چاہنا جڑے میرے موضوع دے نال اٹیچ ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اج اسی سمجھنے ہاں کہ مالدار او بندہ ہے جن دے کول گاڑی آ جائے، مالدار او بندہ ہے جن دا کوئی بنگلہ محل اور کوٹھی بن جائے، مالدار او بندہ ہے یورپ کنٹریز دے ویزے جن دے کول آ جان، مالدار او بندہ ہے بینک بیلنس دا جڑا مالک بن جائے، مالدار او بندہ ہے دنیا اندر سونے چاندی درہم و دینار دی ریل پیل ہو جائے۔ لیکن نبی پاک نے فرمایا اے میرے ابو ہریرہ مالدار انسان میں تینوں دسنا چاہنا مالدار کنوں کیا جاندا ہے، غنی کنوں کیا جاندا ہے؟ فرمایا وارزا بیما قسم اللہ لکا تکن اغنى الناس۔ نبی پاک نے فرمایا جو کچھ اللہ نے تیرے مقدر اندر لکھ دیتا ہے، جو کچھ اللہ نے تیرے نصیب اندر کر دیتا ہے، اللہ دے نصیب تے اور اللہ تعالی دے مقدر تے راضی ہو جا، اللہ ساری کائنات تو بڑا تینوں مالدار بنا دیں گے۔ امیر بنن دا نقصہ اکھاں اندر لالچ نہیں ہونا چاہیے، دل اندر لالچ نہیں ہونا چاہیے۔ للچائی نظراں نال لوگاں دی جیباں نو نہ تکیا کر، للچائی نظراں نال لوگاں دے مالاں نو نہ تکیا کر۔ اللہ نے جو کچھ عطا کر دیتا ہے، جو کچھ اللہ نے تیرے مقدر اور نصیب اندر کر دیتا ہے، اللہ دی رضا تے راضی ہو جا، اللہ تینوں تکن اغنى الناس مالدار کر دیں گے۔ مالدار ہون دا مطلب کی ہے؟ ایک بندے نو اللہ نے بڑا مال عطا فرمایا ہے، بڑیاں فیکٹریاں دا اللہ تعالیٰ نے کلونیاں دا انہوں مالک بنایا ہے، لیکن ان دی زندگی اندر سکون نام دی چیز ہی کوئی نہیں، ان گھر اندر سکون کوئی نہیں، انہوں آلو اولاد دی طرفوں سکون کوئی نہیں، انہوں بیوی بچیاں دی طرفوں سکون کوئی نہیں، رشتہ داراں دوستاں یاراں دی طرفوں سکون کوئی نہیں، کاروبار اندر سکون کوئی نہیں، بے سکونی والی زندگی گزارن والا ایسا انسان مالدار نہیں، حقیقت اندر کنگال ہے، حقیقت اندر غریب ہے، حقیقت اندر بے یارو مددگار ہے۔ مالدار تے او بندہ ہے جنوں اللہ نے جو کچھ عطا فرمایا ہے، جتنا عطا فرمایا ہے اس تے صبر شکر کرنے والا تے اللہ دے فیصلیاں تے راضی ہون والا۔ اس واسطے لوگو شکوا نہ کریا کر، گلا نہ کریا کر، اعتراض نہ کریا کر، وویلا نہ کریا کر، چوکے چناچے اگرچہ مگرچہ نہ کریا کر، انج کردا تے انج ہو جاندا، انج کردا تے انج مل جاندا، اے طویلاں تے تدبیراں نہ کریا کر، اے لو اور کاش دے جملے زبان تے نہ لے کے آیا کر، اللہ دے شکوے نہ کریا کر، اللہ رب العالمین دے فیصلے تے راضی ہو جایا کر۔ اللہ کیسا سکون عطا فرمان گے، اللہ کیسا اطمینان عطا فرمان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح بخاری دے اندر نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذاک طعم الایمان من رضی باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ اللہ دے فیصلیاں تے راضی ہو جاندا ہے، نبی پاک دے نبی ہون تے راضی ہو جاندا ہے، اور دین دے اسلام ہون تے راضی ہو جاندا ہے، ایسے انسان نو اللہ ایمان دا ذائقہ اور ٹیسٹ نصیب کر دیندے نے۔
ایمان دا ذائقہ اللہ تعالیٰ ایسے انسان نو عطا کر دینے. آئیے کائنات دے لوگو ایمان دا ذائقہ کنوں کیا جاندا ہے؟ ذرا غور کریا جے میری بات تے. حضرت بلال رضی اللہ تعالی عنہ اگ تے انگاریاں تے لیٹے ہوئے نے، لیکن زبان تو احد احد دے نعرے لگا رہے نے. کدھرے گلیاں اندر لٹایا جا رہا ہے، کدھرے بھاری برکھم پتھر سینے تے رکھے جا رہے نے، کدھرے تکلیفاں تنگیاں اندر مبتلا کیتا جا رہا ہے. حضرت زنیرہ دیاں اکھیاں نکال دیتیاں نے، خباب بن ارت نو سولی تے لٹکا دیتا ہے. حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا دے جسم دے دو ٹکڑے کر دیتے نے. اے سارے صحابہ تے تکلیفاں آ رہیاں نے، لیکن سارے صحابہ تکلیفاں نو برداشت کر رہے نے. بندہ کیویں تکلیف برداشت کر لیندا ہے؟ اسی تے جناب جی ہتھیلی تے اگ دا انگارا نہیں رکھ سکدے، اسی تے اپنے ہاتھ نو اے تپش تو محفوظ کر لینے ہاں، لیکن بلال اگ دے انگاریاں تے لیٹے نے. زبان تو احد احد دیاں آوازاں آ رہیاں نے. کیوں آ رہیاں نے؟ اس کر کے اللہ نے ایسے لوگاں نو ایمان دے ذائقے نصیب کر دیتے نے. اللہ نے ایمان دی روحانیت، ایمان دی لذت، ایمان دی ایسی چاشنی اللہ نے عطا فرما دیتی ہے. انگاریاں تے بھی لیٹے نے تے سکون محسوس کر رہے نے. انگارے بھی اگ دے گلزار بن چکے نے. جدوں اللہ رب العالمین دے فیصلیاں تے راضی ہو جائے گا، اللہ تعالیٰ بھی تینوں ایمان دا ذائقہ نصیب کر دیں گے. نمازاں پڑھے گا دل کردا ہے پڑھدا ہی رہے گا، قرآن پڑھے گا دل کرے گا قرآن پڑھدا ہی رہے گا، تہجداں پڑھے گا دل کردا ہے میں تہجداں پڑھدا ہی رہے گا. آئیے کائنات دے لوگو، نبی پاک نے فرمایا جیڑا بندہ اللہ تعالیٰ دے فیصلے تے راضی ہو جاندا ہے، اللہ تعالیٰ ایسے انسان نو ایمان دا ذائقہ عطا فرما دیندے نے. اسی ڈشاں کھانے ہاں مختلف، اسی سیر و افطار اندر جناب جی مختلف قسم دی اے چیزاں استعمال کرنے ہاں. اے زبان جڑی اللہ نے تینوں لیبارٹری دی شکل اندر عطا فرمائی ہے، سانو ٹیسٹ اے دس دیا کر دیے. مٹھا ہے تے مٹھاس دس دیندی ہے، کھٹا ہے تے کھٹاس سانو دس دیندی ہے. جس طرح زبان تو اسی مختلف چیزاں دے ٹیسٹ محسوس کر لینے ہاں، اسی طرح اللہ نے ایمان دا بھی ٹیسٹ رکھیا ہے، ایمان دا بھی اللہ نے ذائقہ رکھیا ہے، ایمان دی بھی اللہ تعالیٰ نے روحانیت رکھی ہے. جڑا بندہ اللہ دے فیصلیاں تے راضی ہو جاندا ہے، اللہ تعالیٰ ایسے انسان نو ایمان دا ذائقہ نصیب کر دیندے نے. ایتھے ہی بس نہیں، اے میری کلمات میرے پورے خطبے دا نچوڑ سمجھیا جے. اے لفظ یاد کر کے لے جاؤ، صبح شام انہاں نو پڑھیا کرو، اذان تو بعد بھی انہاں لفظاں دا ورد کریا کرو. رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. ان دا ترجمہ رضیت باللہ ربا، اللہ میں گناہگار تینوں رب من کے راضی ہو گیا، اللہ میں تیرے نبی محمد نو نبی من کے راضی ہو گیا، اللہ میں تیرے دین اسلام نو اسلام من کے راضی ہو گیا، اللہ میں تیرے رب ہونتے نبی پاک دے نبی ہونتے اور دین دے اسلام ہونتے راضی ہو چکیا. جڑا بندہ اے دعاواں پڑھدا ہے صبح شام تین تین باری اے کلمات کہندا ہے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. انہوں فائدہ کی ملے گا؟ جڑا بندہ اللہ تعالیٰ دے فیصلیاں تے راضی ہو کے اے کلمات زبان تے جاری کر لیندا ہے، نبی پاک نے فرمایا سب تو پہلا فائدہ حقاً علی اللہ ان یرضیہ یوم القیامت. اے دنیا تے اللہ دے فیصلیاں تے راضی ہو گیا ہے، قیامت والے دن اللہ اپنی عدالت اندر اینو راضی کر دیں گے.
دوسرا فائدہ ایک کلمات پڑھن دا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے کلمات پڑھ کے بندہ اللہ دے فیصلیاں تے جدو راضی ہو جاندا ہے، واجبت لہ الجنت، اللہ تعالی ایسے انسان تے جنت نو واجب کر دیندے نے۔ تیسرا فائدہ اے کلمات پڑھ کے جڑا اللہ تعالی دے فیصلیاں تے راضی ہو جاندے نے، نبی پاک نے فرمایا انا زعیم لا آخذن بیدی حتی ادخلہ الجنت، میں محمد اس بات دی ضمانت پیش کر رہا صلی اللہ علیہ وسلم، اس بات دی گارنٹی پیش کر رہا جیڑا بندہ اللہ دے فیصلیاں تے راضی ہو کے اے کلمات اپنی زبان تو صبح و شام 3 واری پڑھدا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما رہے نے میں ضمانت پیش کرنا ایسے انسان دا میں آپ ہاتھ پھڑ کے اللہ دی جنت دا مہمان بنا دیاں گا۔ کتنے پیارے کلمات نے، اس واسطے دوستو گلے نہ کریا کر، شکوے نہ کریا کر، ویلے نہ کریا کر، اللہ دی تقدیر تے اعتراض نہ کریا کر، للچائی نظرہ نال ویکھ کے اپنی قسمت دا رونا نہ رویا کر، بلکہ اللہ دے فیصلیاں تے راضی ہو جایا کر۔ اللہ نے جتھے رکھیا ہے، جڑے حال اندر رکھیا ہے، اللہ نے سب تو بہترین رکھیا ہے، اللہ نے سب تو اعلیٰ رکھیا ہے۔ جڑا اللہ رب العالمین دے فیصلیاں تے راضی ہو جاندا ہے، اللہ بڑیاں عظمتاں عطا کر دیندے نے۔ مینوں یاد آئے فیصلہ آباد دے ایک بزرگ، شاید تسی بھی نام سنیا ہوئے گا، میاں محمد باقر رحمت اللہ علیہ۔ میاں محمد باقر رحمت اللہ علیہ بہت بڑے اللہ دے ولی گزرے نے، بڑی اللہ رب العالمین نے نیکی و تقوی والی زندگی عطا فرمائی ہے۔ اللہ نے میاں باقر رحمت اللہ علیہ نو اولاد عطا فرمائی، انہاں اولاد دے وچوں اللہ نے ایک بیٹا عطا فرمایا جس بیٹے نو زکریا کہا جاندا ہے۔ بچپن اندر انہیں قرآن نو حفظ کیتا اور اس تو بعد درس نظامی نو کمپلیٹ کیتا، اللہ تعالیٰ نے بے تحاشا حافظہ عطا فرمایا، اللہ صالحیت بھی عطا فرمائی، بیٹے زکریا نو اللہ نے صالحیت بھی عطا فرمائی، اللہ نے صلاحیت بھی عطا فرمائی، چھوٹی عمر اندر قرآن بھی حفظ کر گئے نے، عالم بھی بن گئے نے، محدث بھی بن گئے نے، مفتی بھی بن گئے نے، شیخ الحدیث بھی بن چکے نے۔ ایسی اللہ تعالیٰ نے صلاحیت عطا فرمائی ہے۔ اس بیٹے زکریا دی عمر جدوں 27 سال ہوئی، اے این شباب دی عمر اندر، این جوانی دی عمر اندر کائنات نو چھوڑ کے چلا گیا۔ جوان کائنات تو جوان بیٹا کائنات تو چلا جائے، بڑھڑے باپ دا لک ٹوٹ جایا کردا ہے، اے دکھ نہیں برداشت ہویا کر دے، اے غم نہیں برداشت ہویا کر دے۔ میاں محمد باقر رحمت اللہ علیہ دا بیٹا زکریا این جوانی اندر کائنات نو چھڑ کے چلا گیا۔ میاں باقر رحمت اللہ علیہ فرماندے نے میرا سارا دا سارا کنبائی فوت ہو جاندہ، مینوں اینا دکھ نہیں ہونا سی جنہ ایک بیٹے زکریا دے جان دا دکھے، ایک عالم دین محدث زمان حافظ قرآن دے جان دا دکھے۔ ایک بند کمرے اندر بیٹھ گئے نے، بند کمرے اندر بیٹھ کے اپنی زبان تو کلمات کی کہندے نے، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے فیصلیاں تے راضی۔ ادھا گھنٹہ نہیں 2 گھنٹے گزر گئے نے، بند کمرے اندر اللہ نو مخاطب کر گئے نے، اللہ تو ہی عطا کرنے والا ہے، اللہ تو ہی لے کے جان والا ہے، اللہ بیٹا تو ہی عطا فرمایا، اللہ اگر تو این جوانی اندر لے گیا ہے، اللہ میں باقر تیرے تے راضی، اللہ میں تیرے
تیرے فیصلیاں تے راضی، اللہ میں تیرے حکماں تے راضی۔ 2 گھنٹے گزر گئے نے، میاں صاحب زبان تو یہی لفظ کہہ رہے نے، اللہ میں تیرے تے راضی۔ ایک شاگرد کہندا ہے استاد محترم 2 گھنٹے گزر گئے نے، مسلسل زبان تے یہی کلمات پڑھی جا رہے جے، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی۔ میاں باقر رحمت اللہ علیہ فرماندے نے، کملیا میں 1 واری پڑھاں گا، میں 100 واری پڑھاں گا، میں 500 1000 واری پڑھاں گا، اللہ میں تیرے تے راضی۔ اس ذات نے 1 واری کہہ دیتا، جا باقر میں بھی تیرے تے راضی، میرے سارے غم ہی مٹ جانے نے۔ اس واسطے لوگو اللہ دے فیصلیاں تے راضی ہو جاؤ، اللہ دی تقسیم تے راضی ہو جاؤ، اللہ دے مقدر تے ناسی ہو جاؤ۔ اللہ نے جڑے سانو نصیب عطا فرمائے نے، اینا نصیباں تے راضی ہو جاؤ۔ اللہ تعالیٰ بڑیاں عظمتاں عطا کرے گا، اللہ بڑیاں شاناں عطا کرے گا، اللہ تعالیٰ بڑیاں بلندیاں عطا کرے گا، اللہ تعالیٰ دنیا اندر بھی سکون والی زندگی عطا کرے گا، قیامت والا دن ہوئے گا، اللہ تعالیٰ سکون و اطمینان والی زندگی عطا کرے گا۔ اس واسطے میں تے محبت نال کہنا چاہنا، میں تے اللہ دی توحید دیاں بولیاں اپنی زبان تے بولنا چاہنا۔ اللہ تعالیٰ دی ذات کتنی بڑی ہے، سارے جہانا نو پالے تو کلا، واہ میرے مولا واہ میرے اللہ، سارے جہانا۔ آخری کلمات تے میرا سلام ہے، زندگی اندر دوبارہ پتہ نہیں ہے بہارا نصیب ہونیاں نے کہ نہیں ہونیاں۔ کئی ایسے لوگ گزشتہ رمضان ساڑھے نال سیریاں کرن والے، افطاریاں کرن والے، تراویاں پڑھن والے، قیام کرن والے، سیام رکھن والے، رکوع سجدے کرن والے، لیکن سانو اج نظر نہیں آ رہے کی پتہ تیری میری زندگی دا آخری رمضان ہوئے۔ اللہ دیا شانہ سن کے اللہ رب العالمین دی ذات تے راضی ہو جا، اللہ دے سامنے توبہ طائب کرنے والا بن جا۔ سارے جہانا نو پالے تو کلا، واہ میرے مولا واہ میرے اللہ، مخلوق تیری ہے تیرے تے راضی، روزی پہ کھاوے ہر روز تازی۔ کیوں جی اللہ تے راضی جے کہ نہیں راضی، اسی دل و جان نہ اللہ تے راضی آ۔ مخلوق تیری اللہ تیرے تے راضی، روزی پہ کھاوے ہر روز تازی، پتھراں چ کیڑا کھاوے ہرا تلا، واہ میرے مولا واہ میرے اللہ، ہواواں چ اڑدے نے لکھاں پرندے، گدڑ شیر چیتے تے جنگلی درندے، رج رج کے کھاون کر کر تسلا، واہ میرے مولا واہ میرے اللہ، ڈڈو کم میں مچھیاں اللہ تیریاں فوجاں، پانی دے اندر کرن پئیاں موجاں، ڈڈو کم میں مچھیاں اللہ تیریاں فوجاں، پانی دے اندر کرن پئیاں موجاں، اکھیاں تو اولے سمندراں دا تھلا، واہ میرے مولا واہ میرے اللہ، عجب کاراگری ہے اللہ تیری نرالی،
کالے تھنا چو نہران جاری تھان تھان تے دھند جہانو اولا ماں میں